مسلمانوں، جناب امام حسین اور انہوں کا قافلہ رواں دواں ہے کہ عبید اللہ ابن زیاد نے ہر کو حکم دیتا کہ قافلے کو گھیر گھار کے اون جھاتے گر ونجو جتھا آبادی نہ ہوئے، اون پاسے گر ونجو جتھا وسدے انسان نہ ہوون، اون پاسے گر ونجو جتھا پانی نہ ہوئے، جتھا چرندے پرندے نہ ہوون۔ سو عبید اللہ ابن زیاد دے این حکم دے اتے عمل درآمد کیتے۔ ہر نے جناب امام دے قافلے کو گھیرے چ گدا اور ان قافلے دا رخ موڑ دیتوس اور کربلا دے پاسے وہ قافلے کو گھن گیا اور نال ہی ایسی جگہ قیام کرنے تے مجبور کر دیتوس جن دے گرد و نواح بھی پانی موجود کوئی نہ ہا۔ نال ہی عبید اللہ ابن زیاد نے اپنے ان میسنجر کو پیغام رساں کو حکم دیتا کہ تو ہر دے نال راویں تاکہ ہر جڑا حکم کو جاری تھے ان دے عمل درآمد کرن دے وچ پسو پیش نال کم نہ گھنے، ان حکم دے عمل درآمد ہو سکے۔ چنانچہ ہر نے امام دے قافلے کو بے آب و گیا جنگل دی طرف ونن دے مجبور کر دیتا۔ اون پاسے گھن گیا جتا تبدا سورج ہا، جتا بلدی ریت ہے، جتا درخت کوئی نہ ہن، جتا چرند پرند کوئی نہ ہن، جتا بہاد تے پیر آوے ہا ریت دوتے ایویں لگ دیئے جی میں بہاد دوتے پیر آ گئے۔ اور جناب اتھا امام نے اپنے قافلیاں دا خیمہ زن تھی گئے، خیام حسینی اتھا لگ گئے تے نال ہی یزیدی فوج نے نہر فرات دے کنارے اپنے ساری ضرورتاں پوریاں کر کے قافلے کو اتھا قیام کرا دیتا، وہ بھی نال خیمہ زن تھی گئے۔ ہر ابن یزید ریائی بھی کافی حد تک جناب زہرا دے بچڑے کو جان دہا کہ زہرا دا بچڑا کون ہے، زہرا دے بچڑے دی شان کیا ہے، زہرا دے بچڑے دا مقام کیا ہے، جناب محمد رسول اللہ کو چمدے کیویں ہن، او جناب محمد رسول اللہ دے کندھے تے چڑھدا کیویں ہا، او محمد دے مونڈیاں تے سوار کیویں تھیندا ہا، جناب محمد اون دے لباں کو چمدے کیویں ہن، اون دے لباں کو بوسا کیویں دیندے ہن، جناب علی اون دے نال پیار کیویں کریندے ہن۔ این مقام تے مرتبے کولو ہر کو بہت زیادہ واقفیت ہے اور ہر اے گال جاندا بھی ہا، ہر اے گال سمجھدا بھی ہا اور ہر کو اندا پتہ بھی ہا، لیکن چونکہ حکم حاکم جڑا ہوندے او بڑا سخت ہوندے اور حکم حاکم ہا کہ امام حسین نال آسانیاں نہیں کرنیاں، سختیاں کرنن، آسانیاں نہیں کرنیاں، مشکلاں کرنیاں۔ سو ہر بھی مجبور ہا اور او این یزید دے خوف کو بھی مجبور ہا اور عبید اللہ ابن زیاد دے حکم کو بھی مجبور ہا تے محرم دے ابتدائی دہاڑیاں دے وچ تاں پانی پہنچدا رہ گئے، 6 دہاڑے تک تاں خیام حسینی دے وچ پانی آئے۔ پانی اگرچہ جھڑپاں بھی تھئیں لیکن معمولی جھڑپاں ہن، کوئی وڈیاں جھڑپاں نہیں تھئیاں، لیکن 7ویں دی رات آ گئی ہے۔ عبید اللہ ابن زیاد دا دوجا خط عمر ابن سعد کو موصول تھی ویندے، او آدھے حسین اور ساتھیاں تک پانی دا ہی قطرہ بھی نہ پہنچے، اون پانی بند کر دیتا ونجے اور پانی کیویں بند کیتا ونجے جویں عثمان ابن عفان دے تے پانی بند تھیا ہا ایویں پانی بند کر دیتا ونجے۔ یاد رکھائے دوستو، روایات پڑھیں، تاریخ دیاں کتابیں پڑھیں، جیلے عثمان ابن عفان دا محاصرہ تھا ہے نا تے پانی دا بندوبست پتہ ہے کہیں کیتے علی اور اندے بچڑیاں نے پانی دا بندوبست کیتا ہے، لیکن اتھا علی اور اندے بچڑیاں دے پانی بند ہو گئے۔ دوستو ایک خط مل دے ہی جوں یہ خط موصول تھا عمر بن سعد کو، تو عمر بن سعد نے عمر بن حجاج زبیدی کو 500 فوجیاں دا ایک لشکر بنایا، ترتیب دیتوس، گھوڑے دیتونیس اور اسلحہ دیتوس، جیڑا ان ٹائم نیزے تلوار برچیاں او نال دیتونیس اور انہاں کو روانہ کر دیتوس کتا نہر فرات دے گھاٹ دوتے ونجو، اگر حسین اور ان دے بچڑے جو کوئی پانی گنن آوے تو انہاں کو پانی نہیں بھرنے ہونا، مشک بھر پانی نہیں دیونا، ایک قطرے تک انہاں کو پانی نہیں دیونا۔ سو تاکید کر دیتے سی کہ آب خیام حسینی تک نہیں پہنچنا چاہیے، سو خیام حسینی تک پانی نہ پہنچ سکیا
7ویں محرم دی رات تک کہیں نہ کہیں طریقے پانی آندا رہ گئے۔ حضرت عباس نے جہاد کر کے، جناب عباس نے جہاد کر کے 7ویں محرم تک پانی حاصل کرن دی روایات ملدی ہیں، لیکن 8ویں شب تو بعد جدہ 9ویں دی شب آئیے، جدہ 10ویں دی شب آئیے، دوستو 8ویں 9ویں تے 10ویں دی شب خیام حسین تک پانی نہیں پہنچیا۔ سارے مکین زہرا دے بچڑا، زہرا دیاں دھیاں، سارے چھوٹے وڈے نکے بال جتنے مہمان ہیں سارے دے پانی بند تھی گئے۔ دوستو تو کو میں اتنا ہی گال دساواں، جیر ویلے امام حسین دا کربلا دے وچ پہنچن تھا نا، پھر اتھا امام حسین کو پانی دا انتظام موجود ہا، لیکن ہور دے گھوڑے تسے ہن، اور امام حسین نے جڑا پانی کٹھا کیتا ہویا ہا، جڑا پانی انہاں کو پچھوں کو موجود ہا، او پانی جناب ہور دے گھوڑیاں کو پلا دیتا گیا۔ اتھا امام نے اپنا پانی جڑا انہاں کو موجود ہا او تا روایت ہی چاندے کہ ہور دے گھوڑیاں کو بھی پلا دیتا، جانوراں تے بھی مہربان تھی گئے، لیکن یہ افواج عشقیاء او ہن جنہاں زہرا دے بچڑے دے ہوتے پانی بند کر دیتا، زہرا دے بچڑے دے مکینہ دے سارے دے ہوتے پانی بند ہو گیا۔ ان دے کلو وڈا دکھ اور تکلیف کیا ہو سی کہ نہر فرات دے ہوتے پانی موجود ہوئے، دریا وگدا پیا ہوئے، خیام لگے پے ہوئے، پانی گھنن دی کوشش کیتی ونجے اور پانی نہ آ سکے، بچے بلکدے پے ہوئے، وڈے تسے ہوئے، مستورات تسیاں ہوئے، ان دے کلو وڈا میرا خیال ہے ظلم اور ہور نہیں ہو سکتا۔